مکے پہنچیا محبوبہ نو پتا چلیا کہ میرا محبوب ایتھے آیا وہ ہن اینو لبدی ایدے کول آئی تے آ کے نا تے انج کر کے اینو کھلو کے ویکھ کے کہندی ہے ساڈے ال بھی تک ساڈا بھی کوئی تیرے نال تعلق سی کسے دور وچ توجہ ہے میں اپنے انداز گل کرنا کہندی یہ اودوں تے بڑیاں میری تعریفاں کردا سی تیری اکھ بڑی سونی تیرا چہرہ بڑا سونا تیرا انداز بڑا سونا رب کعبہ کی قسم نبی دا یار بولیا کہ میں خبردار میں ہن مصطفیٰ دا بن گیا جیڑا مصطفیٰ دا بن جائے اونوں دنیا چنگی نہیں لگدی اکھ بھی مصطفیٰ دی چنگی لگدی ہے چہرہ بھی مصطفیٰ دا چنگا لگدا ہے میں ہن تیرا نہیں ہن میں مصطفیٰ دا وا ہن میں کیدا وا میں کملی والے دا وا تے دوستو میں ابتدا سے گل کی سی ہر بندہ چاہتا ہے رب راضی ہوئے اللہ کہتے ہیں میرے نبی دا ہو جا کی کر تو میرے مصطفیٰ دا ہو جا پھر کی ہوئے گا فرمایا ایک کری ہو کے دے ویکھ تو میرے محبوب دا ہو جا اسی جنت تیرے نامے لا دے ہوں گے آؤ اپنے انداز وچ قرآن کریم پیش کرنا دیکھو اللہ کا قرآن کی کہتا ہے الہ العالمین نے اعلان فرمایا سبحان اللہ اللہ فرماتے نے قل ان کنتم تحبون اللہ اے میرے پروردگار یا اللہ قرآن کریم دے اندر آج میں بڑا خاص تیرا ایک عنوان دیکھے ہیں آج کنا نال گل ہون والی ہے اللہ فرماتے نے آج میں انہاں نال گل کرنا چاہنا وا کہ جڑے دنیا دے اندر میری رضا دے متلاشی نے تے مینوں تلاش کردے پھردے نے تے لوگوں آؤ ذرا میں تانوں لمے چوڑے چکراں وچ پانا نہیں چاہتا میں اللہ اعلان کر کے کہنا وا کہ اپنی دنیا دی زندگی دا طرز اور انداز میرے محبوب دے تابع کر دیو اے تسی میرے محبوب علیہ السلام آپ نال محبت کر لو آؤ پھر اسی روایت دا سہارا لے لئیے کہ جس دے اندر آمنہ دے چن نے ساڑھے سامنے سبق آموز گلہ کی تیانے تے میرے محبوب علیہ السلام آپ نے فرمایا تو ہاٹے وچوں کوئی بندہ اونی دیر تک کامل ایمان والا نہیں ہو سکتا جتنی دیر تک او بندہ اپنے رشتے داراں نالوں اپنی ماں تے باپ نالوں اپنے جناب والا اقربا نالوں اپنے یاراں نالوں سب تو زیادہ میں اللہ دے محبوب نو اپنا محبوب نہ بنا لوے میں محمد جیڑا سب تو زیادہ میرے نال چاہت کرے گا جیڑا سب تو زیادہ میرے نال محبت کرے گا جیڑا سب تو زیادہ میرے نال پیار کرے گا جیڑا سب تو زیادہ میرے نال وفاواں کرے گا میں محمد او دے ایمان تے مہراں لا کے کہنا وا اے پروردگار اے ہن میرے ہو گئے نے میں محمد نے انہاں دی محبت دی بنا تے انہاں نو اپنا یار بنا لیا ہے انہاں دے ایمان دی بنیاد تے انہاں نو اپنی محفل عطا کر دتی ہے بھائی طاہر بلال صاحب تہاڈی نظر کرنا چاہنا وا کیسا منظر ہوئے گا مینوں انج لگدا ہے کہ ہن میرے آقا ممبر تے بیٹھے نے تے نبی دے یار سامنے بیٹھے نے ایک ایک کر کے سارے آ گئے ابو بکر بھی آ گئے ایتھے تے عمر بھی آ گئے عثمان تے علی بھی آ گئے طلحہ تے زبیر بھی آ گئے حسن تے حسین بھی آ گئے معاویہ تے بلال بھی آ گئے حمزہ تے ابو سفیان بھی آ گئے رضی اللہ تعالی عنہما میرے معزز سامعین نبی دے سارے یار آئے نے تے میں سوال کر دیتا اے میرے پروردگار
ताल्लुक बनना चाहिए। पीर साहब भी चाहते ने मैनू किसी दी गुरबत मिल जाए, पर अल्लाह ए ते तेरा महबूब है, ए ते आमना दा चन्ने, ए ते अब्दुल्ला दा दुर्रे यतीम है, ए ते वल्लैल दियां जुल्फां वाला है, ए ते माज़ागल बशर दियां अखां वाला है, ए ते तेरी रहमत दा मंबा ते मरगद बन के आया है। इधर तेरा महबूब अपनियां जुल्फां नू संवारदा है ते तू वल्लैल वल्लैल कह देना है। तेरा नबी अपनियां रहमतां दिखाए ते तेरा कुरान ऐलाने आम कर देंदा ने। फरमाया वमा अरसलनाका अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। ए मेरी रहमत दी सूरत है ते मैं आखिया परवरदिगार सानू भी यारां दी लोड़ है ते तेरे नबी नू भी यारां दी जरूरत पै गई है। अल्लाह फरमाते ने मैं लोकां नू दसना चाहना वा कि बाग बहारां माशाअल्लाह माशाअल्लाह और बुलंद आवाज नाल सुभान अल्लाह। ए बाग बहारां ओए ते गुलजारां ते बिन यारां किसे कारी यार मिलन दुख जान हजारां ते मैं शुक्र करा लख बारी। सुभान अल्लाह गैब हो गई है। कोई ये टिशूआं दी वजह तो इन्हां नूं थल्ले ही रहण दिओ। तकरीर मैं करना तुसीं टिशू वेखण लग पए। पहली वारी वेखे मैं तकरीर को नहीं छेती छड़नी, मैं तुहानूं पहलों दस छड़िया। सुभान अल्लाह पूरी करो। चाहते ने जलसा जल्दी मुके, आखो सुभान अल्लाह। अल्लाह भारत दे मुख है और कोई गल नहीं, मैं इधर स्टेज अल मुंह करना भावे टुट जाए नहीं, मैं पूरी तकरीर सुना देंगा। अगर तवज्जो है तो आखो सुभान अल्लाह। भाई ताहिर बिलाल चिश्ती साहब माशाअल्लाह पास हो चुके, खुद नाता पढ़ते हो, अल्लाह दे नबी दा कलाम लोकां नूं सुणांदे हो। ऐ शेर अगला भी मैं तुहाडी नजर करना चाहना वा। ऐ मेरे परवरदिगार या अल्लाह तेरा नबी मिंबर ते बैठा होवे, सारे यार नाले नबी दा मुखड़ा वेखण, नाले वेख के ही कोई गल करन कि तू सोना अपनी मर्जी दे खासे इख्तियार करके आउंदा है। मैनू लभण वास्ते कोई अपने सिर पूरे नू मुना के आ जांदा है, मैनू तलाश करन वास्ते कोई 40 दिन खूह विच लत्तां लमका के बैठा रहिंदा है, कोई मैनू तलाश करन वास्ते जनाबे वाला चिल्ले पिया कटदा है। अल्लाह फरमांदे ने ऐ मेरे महबूब तू आप इन्हां नाल गल कर कि कुल
محمد سے وفا تو نے سبحان اللہ بلند آواز نال اسٹیج تے جڑے علماء نے اے بھی کہہ دے سبحان اللہ سبحان اللہ جو مدینے لے جا کرو توجہ معذرت نال سارے میرے محسن تے میرے محترم نے میرے معزز سامعین کیسا منظر ہوئے گا اے کون بیٹھے نے انہاں نو آمنہ دا چن کہندے نے اے کون بیٹھے نے انہاں نو عبداللہ دا در یتیم کہندے نے اے کون بیٹھے نے میرے محبوب علیہ السلام آپ نے صحابہ دے سامنے اپنے یاراں دے سامنے ایہو قرآن دی آیت پڑھ کے سنا دیتی جے تسی چاہتے ہو کہ او راضی ہوئے پہلو مینوں راضی کرو سبحان اللہ گویا کہ رب دی رضا اللہ نے اپنے نبی دی رضا چ رکھ دیتی کدے چ رکھ دیتی ہے حضور دی محبت اور توجہ کیونکہ اس دنیا دے اندر جیڑا سب تو بہتا اللہ دا پیارا ہے نا انہوں آمنہ دا چل کہندے اور میرے محبوب صلی اللہ علیہ وسلم نو رب نے جڑی داڑھی عطا فرمائی سی نا اللہ فرماتے نے مینوں اے دے نال بڑا ہی پیار ہے اے دے نال مینوں بڑا ہی پیار ہے ہن جڑا چاہے نا کہ داڑھی نال رب راضی ہوے او ایویں دی رکھ کے آوے سبحان اللہ بولو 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 سبحان اللہ داڑھی ایویں دی رکھ کے آوے اور جڑا زلفاں رکھے مصطفیٰ جیسا چہرہ بناؤ مصطفیٰ جیسا رب کعبہ کی قسم رب راضی ہو جا میں کہ دل وچ مصطفیٰ آ جائے جے دل وچ مصطفیٰ نہ ہوے تے رب راضی نہیں ہوتا آؤ پھر اختصار نال میں تانوں نبی دی محفل وچ لے جاواں سبحان اللہ حضور بیٹھے نے ایک روایت کے مطابق چلو چونکہ موقع بھی ایسا ہے میں یہ گل بھی کر دئیے حضور اکرم صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے حضرت ابوبکر صدیق آئے سب تو پہلے کون آئے حضرت ابوبکر آئے کیوں آئے نے اللہ کہتے ہیں کیوں نہ آوے سب تو پہلا جو ہویا سبحان اللہ انہیں سب تو پہلو ہی ہونا ہے نا حضرت صدیق آئے نبی علیہ السلام کے کول آ کے بیٹھ گئے تے حضرت صدیق فرماتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ایجلی توڑی سب تو چھوٹی صاحبزادی ہے نا با حیا بطول میں توڑے دل دا ٹکڑا فاطمہ میں وہ دی خواہش لے کے آیا نکاح دی کی لے کے آیا حضرت ابوبکر صدیق آئے نبی علیہ السلام خاموش رہے حضرت صدیق اٹھ کے ٹر گئے ابوبکر نے جا کے حضرت عمر کو آخیا ہن تو جا پہلو میں گیا تھا کیونکہ پہلا نمبر میرا ہے کہ ہن تو جا کیونکہ دوسرا نمبر تیرا ہے صحابہ دا عمل بھی پہ دستا ہے کہ پہلا دوسرا کون سبحان اللہ میں لڑائیاں دے آنے روڑے دے آنے جھگڑے چ پئے حضرت عمر آئے وہ گل کیتی حضور پھر خاموش رہے تے سمجھ گئے کہ نبی علیہ السلام نے حضرت صدیق فرماتے نے مینوں بھی جواب نہیں دیتا عمر نوں بھی جواب نہیں دیتا تے نال حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ بھی مل گئے حضرت سعد بھی نال مل گئے ابو بکر عمر تینے رل کے تے انہاں حضرت علی نوں لبن ٹور پئے گل میں مکان لگا پر ذرا ہوش کرنا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ متعلق ہوتا ہے کہ جنگل وچ اونٹ پہ چلاندے سن اپنے اونٹ پہ چلاندے سن اے ٹردے ٹردے حضرت علی کول گئے جا کے کہن لگی علی اسی گئے ہاں تے سانوں تے حضور نے جواب کوئی نہیں دیتا تے ہن تو جا سبحان اللہ کہ مشورہ کون دے رہا ہے حضرت ابوبکر حضرت عمر مشورہ دے رہے ہیں علی ہن تو جا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے کیویں جاواں میرے کو تے شے ہی کوئی نہیں غریب آدمی ہاں کی ہاں میں اے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہے ہیں کہ میں غریب ہاں اے گل ثابت کر رہی ہے کہ اس دور دے وچ شادی اور نکاح دی تقریب وچ جڑا خرچہ ہوندا سی وہ لڑکے والے کردے ہوندے سن ٹھیک ہے ایتھے تے لمیاں لسٹاں آ جاندیاں نے نا کہ آ شے بھی ہوے تے آ بھی ہوے تے ایک ایل سی ڈی ہوے تے ایک جناب پیٹی وڈی ہوے تے چھوٹے ٹرنک ہون تے نال اے بھی ہوے تے لمبی لسٹ پوری ہوے تے پھر نہ اے طریقہ ذرا چیک کرو میں کہا یہ موقع ایسا تے تے گل میں کرنا ضروری سمجھدا عمل کرنا تہاڈی مرضی ہے اللہ توفیق دے لیکن سنو حضرت علی فرمان لگے میرے کول کچھ نہیں حضرت ابوبکر فرماتے ہیں علی تو میری من کے جا تے صحیح رب کوئی راہ کڈ دے سبحان اللہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آئے نبی علیہ السلام دی محفل چ آ کے بیٹھ گئے توجہ رکھنا ذرا حضرت
آخیا گل کی ہے لیکن حضرت علی نے کوئی گل نہیں کی آ کے میرے نبی کو بہ گئے سبحان اللہ چپ کر کے بہ گئے حضور علیہ السلام نے تھوڑی دیر ویکھیا حضرت علی بولے کوئی نہیں نبی علیہ السلام فرماندے نے علی میرے پتہ لگ گیا تو کیویں آیا میرے پتہ لگ گیا حضرت علی فرماندے نے یا رسول اللہ تانوں کیویں پتہ لگا حضور فرماندے نے مینوں پتہ ایویں لگا کہ ادھروں تو ٹر پیا سا تے ادھروں جبرائیل ٹر پیا سی میں کہنا چاہنا رب مشورہ دے کے جبرائیل نو آکھے جا مصطفیٰ نال گل کر رب کعبہ دی قسم اللہ نے اپنا نمائندہ جبرائیل نو بنا کے گھلیا ہے ابو بکر نے اپنا نمائندہ علی نو بنا کے گھلیا ہے نہ ہی جبرائیل تے کوئی شک کر سکدا ہے تے نہ ہی صدیق بے شک بے شک جڑا جبرائیل تے شک کرے وہ بھی گیا بے شک کتھے گیا اے تساں دسنا ہے جڑا جبرائیل نو نہ منے وہ بھی گیا تے جڑا حضرت صدیق نو نہ منے وہ بھی کیا دسڑو وہ کافر والا میرے دور مو گیا ہنے کر دے ٹھیک ہے جڑا جبرائیل دی حیا نو پاک دامنی نو صداقت نو نہ منے او بھی کافر جڑا صدیق دی وفا ابو بکر دی صداقت نو نہ منے او بھی گیا اللہ کہتے نے جبرائیل تو بھی جا کے میرے نبی نال گل کر تے حضرت جبرائیل آئے آ کے گل کیتی تشریف لے گئے ادھر حضرت علی آ گئے کول بیٹھ گئے حضور فرماتے نے علی میرے پتہ لگ گیا کیویں آیا ہے سبحان اللہ مینوں منظور ہے سبحان اللہ مینوں یہ رشتہ منظور ہے جا کول کوئی شے ہے ہی توجہ میرے معزز سامعین کیسا منظر ہوئے گا سبحان اللہ کہ جدو حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ فرمان لگے یا رسول اللہ آقا جی میرے کول تے کچھ نہیں میرے کول تے فقط ایک زرہ ہے جیڑی زرہ دے نال میں رکھی ہوئی ہے جنگا لڑن واسطے اسلام دی بلندی نہیں میدان جہاد جان واسطے میں وہ زرہ رکھی ہوئی ہے حضور فرماتے نے اے علی کوئی گل نہیں جانا زرہ ہور آ جائے گی انہوں ذرا جا کے فروخت کریا تے حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ تشریف لے آئے سیدھے بازار وچ آئے نے تے جناب والا بازار دے اندر حضرت علی نو عثمان مل پئے سبحان اللہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آپ نال ملاقات ہو گئیاں نے تے حضرت عثمان پوچھ دے نے اے علی یارا دس کدھر آئے کی تیاری ہے کی کرنا چاہتے ہو تے حضرت علی فرماندے نے عثمان تینوں شاید نہیں پتا کہ مینوں محبوب علیہ السلام نے آرڈر کیتا ہے کہ میرے نال اپنی لخت جگر دا اپنے دل دے ٹکڑے دا اپنی فاطمہ دا با حیا و با کردار اپنی بیٹی سیدہ فاطمہ جنوں محبت نال میرے محبوب کدی زاکیہ کدی راضیہ کدی بطول کدی جل دا ٹکڑا کہندے نے اس اپنی لخت جگر دا میرے نال نکاح کرنا چاہتے نے تے مینوں حضور نے فرمایا جا زرہ بیچ کے آ جا حضرت عثمان فرماندے نے یار گل سن میں ہن تاجر بن کے کھڑا ہاں پورے بازار وچ چکر لا کر دل کر دئی تے پر میں عثمان دسنا اوے تینوں میرے جیا تاجر کوئی نہیں ملنا میرے نال سودا کر میرے نال گل کر حضرت علی فرماندے نے گل کر کی دینا چاہنے اے جناب زرہ کنے درہم 40 جناب نہیں 100 200 300 400 درہم دی زرہ بیچ دیتی تے حضرت عثمان نے خرید رہی تے پیسے دے دیتے حضرت علی بڑے راضی مدینے دا بہت بڑا تاجر مینوں ملے ہے نا اے دے نال بڑا اچھا سودا ہو گیا ہے تے حضرت علی پیسے لے کے ٹر پے عثمان نے پچھوں آواز مار کے آکھیا ہوے گا اے علی نبی دی بیٹی نال تیرا رشتہ ہونے والا ہے مشورہ تینوں ابو بکر نے دیتا ہے مشورہ تینوں عمر نے دیتا ہے اونا دعا دا تے حصہ شامل ہو گیا ہے ذرا واپس آ میرا بھی
شادی علی دی ہوے مشورہ ابو بکر دا ہوندا ہے شادی علی دی ہوے مشورہ عمر دا ہوندا ہے شادی علی دی ہوے تے جناب دولت عثمان دیاں خرچ ہوندیاں نے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ آ گئے میں ایتھے اختصار نال کو ہور گزارش کرنا چاہنا حضور فرماندے نے اے علی کنے کو پیسے ملے نے حضرت عثمان رضی اللہ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمایا یا رسول اللہ اتنے پیسے اے کنے دیتے نے حضور اے کنے دیتے نے حضرت علی فرماندے نے یا رسول اللہ اے انہیں ہی دیتے نے جنہیں تواڈے تو ہر شے قربان کر دیتی ہے عثمان آؤ اس موقع تے بھی فضائل عنوان تے عثمان تے میرا فضائل عثمان میرا موضوع نہیں لیکن ایک جملہ نبی علیہ السلام نے اتنے بیٹھے علی کر کے چوڑی اٹھا دی تھی حضور نے ہاتھ اٹھائے ہاتھ اٹھا کے فرماندے نے پروردگار میں عثمان نہ راضی ہاں تم ہی راضی ہو سبحان اللہ میرا نبی تے عثمان نہ راضی ہوے تے کوئی کالا چور آ کے میں نہیں راضی دسو یار وہ گل ہے کرن والی اے جدے نال اللہ دا نبی راضی ہوے جدے نال رب راضی ہوے کسے بدماشی دے نال او دی عظمت نو او دے کردار نو او دے حیا نو کوئی فرق نہیں پیندا میرا مصطفی عثمان نے ہاتھ اٹھائے اللہ عثمان نو بھی جنت عطا کر دے میرا مصطفی معاویہ نے ہاتھ اٹھائے رب اونوں بھی جنتی بنا دیندا ہے جناب دلے ذرا انہاں نال گل کرے سبحان اللہ حضور بیٹھے بس کرو ماشاءاللہ اچھا اختصار پھر میں مقام لگائے گا حضرت علی بیٹھے حضور فرماتے ہیں علی پیسے تے آ گئے نے تے زیرہ یہ بھی واپس آ گئی ہے حضرت علی فرماتے ہیں یا رسول اللہ حضرت عثمان نے حساب پا دیتا ہے ایک ہی کیتا عثمان نے یار بیٹی نبی دی ہوئے تے خرچہ صحابہ دا ہوئے تے پھر تو انہاں دے بارے گلاں کرے کہ وہ مال کھو گئے غضب کر گئے دیندے کچھ نہیں ابو بکر تے عمر تے عثمان نے تے اپنی ایک ایک شے لٹا دیتی آل رسول بے شک اسی کیویں کہندے ہو کہ غاصب نے تے مال غضب کر گئے نے آؤ اگلی گل حضور فرماندے نے اچھا مال آ گیا چل ہن تو نا ذرا اپنے براتیاں نو دعوت دے سبحان اللہ اے ایک بڑی مزیدار گل ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے ٹھیک ہے میں بھی ظاہر اپنے یاراں بیلیاں دوستاں نو دسنا تے ہے نا کہ شادی ہے تے ایک موقع ایسا ہے کہ یہ زیادہ تو زیادہ دعوت دیتی جائے تاکہ نکاح عام ہوئے تاکہ نکاح والی سنت عام ہوئے حضرت علی آئے میرا جملہ سب تو پہلے حضرت ابو بکر کو آئے سبحان اللہ آگے کہتے ہیں ابو بکر تو ہی میرے سب تو پہلو کلیا سی تے میں بھی سب تو پہلو تیرے کول ہی آیا میں ایک گل کرنا ہونا ایتھے بھی کرنا جدے دل وچ علی نہیں اسی اونوں ولی نہیں مانتے بے شک کی خیال ہے بے شک ولی بننے لئی دل وچ علی دا ہونا ذرا جدوں سارے بولو کہ اگلا جملہ دے آؤں ولی بننے لئی علی ولی بننے لئی دل وچ علی دا ہونا ضروری ہے تے علی بننے لئی دل وچ صدیق دا ہونا ضروری ہے جدے دل وچ علی نہیں او ولی نہیں بن سکدا جدے دل وچ صدیق نہیں او علی نہیں بن سکدا جے علی علی بنیا تے سمجھ لے دل وچ صدیق ہے جے ولی ولی بنیا تے سمجھ لے دل وچ علی ہے سبحان اللہ سنیو تانوں مبارک ہوے علی بھی تہاڈا صدیق بھی تہاڈا بے شک حضرت علی نال پیار ہے وے الحمدللہ پتہ ہے کیوں کہنے ہیں سانوں علی نال پیار ہے علی قرآن دا حافظ بے شک بولو یار بے شک علی قرآن دا حافظ سنی قرآن دا حافظ بے شک علی دے چہرے تے داڑھی سنی دے چہرے تے داڑھی بولو بولو ذرا بولو سنی دے چہرے تے داڑھی علی دے نال ساڈا ایک ہور بڑا تعلق ہے وہ اے تعلق ہے کہ جیڑی اذان علی پڑھدا ہے وہی اذان سنی پڑھدا ہے بے شک بے شک تے جیڑا قرآن علی کول وہ قرآن ہی ساڈے کول تے پھر اسی کیوں نہ آکھیے کہ سونا لگدا ہے علی والا پوری کرو سبحان اللہ سونا لگدا ہے علی والا اوے چنگا لگدا ہے علی والا سارے صحابہ نو
सुन ले सुन ले सुन ले हक मन दे अली वाला सोना लग दे अली वाला मेरे मुअज़्ज़ज़ सामिन हज़रत अली अबू बकर को आए आके कहते ने ऐ अबू बकर मशवरा तू दिता है ते चल यारा हुण मेरा बराती बन के आ जा हज़रत उमर को आए तू भी मेरे नाल टुर ते हज़रत अबू बकर फरमाते ने ऐ अली गल ते तेरी ठीक है पर की करिए असां ते सब तो पहला नबी दा कलमा पढ़िया होया है असीं ते नबी दे घर वल आवांगे तेरा जिन्नू दिल कर गई बराती लेके आ जा मैं इत्थे एक गल करना चाहना वा हज़रत अबू बकर ने आखिया होवेगा ऐ अली दावत ते तू भी मैनू दे दित्ती है पर मुस्तफा भी ते मेरे ते इत्मीनान कर देना इंतजामात मैं अबू बकर ने करने ने तू आवी ते मैं नबी दे घर तेनू नजर आ जावांगा रब्बे काबा दी कसम कैसा हसीन नजारा होएगा पूरी दुनिया ते कोई ऐसा नजारा नजर नहीं आउंदा कि मस्जिद होवे ते मस्जिद दे अंदर इमामुल अंबिया होवे ते विच दुल्हा अज अली बनया होवे दुल्हा अज कौन बनया होवे हज़रत अली अली बनया होवे ते मैं क्या परवरदिगार सारे सहाबा भी आ गए ते हज़रत अली भी आ गए अल्लाह फरमाते ने ये आ गए ने ना अपनी मर्जी नाल नहीं आए मेरे नबी ने दसे हुए तरीके दे मुताबिक आए ने गोया कि मेरे नबी दे बन के आए ने ते मैं कहना जेड़े मेरे नबी दे बन जान मैं उन्हां दा बन जावां सुभान अल्लाह क्योंकि इन्हां दी गमी ते खुशी मेरे मुस्तफा दी तरह है ते मैनू अपना मुस्तफा भी प्यारा है ते जेड़ा मेरे मुस्तफा दी तरह होवे वो भी मैनू की है प्यारा है मैं थोड़ा थोड़ा जब ले लिया हो सकता ज्यादा ले लिया होवे